السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تساں ویکھدے پئے ہو میرا یوٹیوب چینل پنجابی ٹائیگر لوگ۔ میں تہاڈا اپنا بھرا، تہاڈا اپنا ویر، تہاڈا اپنا پکا بٹیٹ مسیر جناب ڈاکٹر محمد عرفان ملک۔ دوستو، ویرو، بھراوو، تساں دوستاں دی جیہڑیاں فرمائشاں ہوندیاں ہن سر متھے تے، کافی دوستاں دی فرمائشاں پنجابی ادب دے حوالے دے نال، کافی دوستاں دے فون، کمنٹس، لائک کرنا، میں بڑا بے حد شکر گزار ہاں تساں ویراں، تساں دوستاں، تساں مسیراں دا، جیہڑا میری اس چینل نوں زیادہ توں زیادہ سبسکرائب وی کر رہے ہو اور میری ویڈیو نوں ویکھ کے لائک، کمنٹ، شیئر وی کریندے ہو تے اور اینوں پسند وی کریندے ہو۔ میں دوستاں دے اگے بڑا تہہ دل نال شکر گزار ہاں۔ کافی دوستاں دی فرمائشاں چند قیمتی دوہڑیاں دیاں میں دوستاں دی سماعت کریساں بھئی گئے۔ جملے بڑے قابل دید ہن، بڑے قابل غور ہن۔ ذرا سن کے۔ شاعر کے لکھدا ہے بھئی، گئے ہاسے ڈھول دی نگری وچ اساں حال فقیر بنا کے، منگی ہاسے بھیک زیارت دی اللہ واسطے پا کے۔ بھئی منگی ہاسے بھیک زیارت دی اللہ پاک دے واسطے پا کے، اس ظالم ساڈی خبر نہ لئی۔ او جھٹ کان وی باہر آ کے، ساڈے خون آلودہ ہتھ ہو گئے اوہدا در کھڑکا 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 کے۔ جیو بھئی، ساڈے خون آلودہ ہتھ ہو گئے اوہدا در کھڑکا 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 کے۔ دوستو، دوآ قابل غور دوہڑا تساں ویراں دے میں گوش گزار کریساں۔ دوسرا دوہڑا شروع کرن توں پہلے تساں ویراں دے واسطے میں بڑی محنت، بڑے خلوص دل دے نال میں چند جملے تساں بھراواں واسطے لے کے آنا تے انہاں جناب پسند جیہڑے کردے ہو، بڑا شکریہ۔ بھئی تیری مرضی ہے دلبند لکھ سکنا ایں، تیری مرضی ہے دلبند لکھ سکنا ایں، مینوں دھپ وچ لکھ یا چھاں وچ لکھ، بھاویں لکھ کے پیراں ہیٹھ چا دے یا اپنیاں ٹھنڈیاں ساہاں اچ لکھ۔ واہ، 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 کیسا خیال ہے۔ بھئی تیری مرضی ہے دلبند لکھ سکنا ایں، او مینوں دھپ اچ لکھ یا چھاں اچ لکھ، او بھاویں لکھ کے پیراں ہیٹھ چا دے یا اپنیاں ٹھڈیاں ساہ اچ لکھ۔ تے ہک لکھ ملاقات حضوری لکھ، تے ہک ملاقات حضور ضروری لکھ۔ او کل یا سجن کداں اچ لکھ، ایو انج لکھ ودا ملک مثالاں دیوے، سوہنی بانہہ اچ لکھ یا ہاں اچ لکھ۔ کیا بات ہے، او انج ودا لکھ ودا ملک مثالاں دیوے، میڈی سوہنی بانہہ تے لکھ یا ہاں دے وچ لکھ، یا ہاں اچ لکھ۔ دوستو، ایہہ ہن دو قیمتی دوہڑے تساں ویراں بھراواں واسطے۔ امید کرینا کہ تسی میرے ویر بھرا انہاں دوہڑیاں نوں، میری ایہہ شاعری نوں، پنجابی ادب دی شاعری نوں جناب لائک پسند وی کریسو، لائک we کریسو اور پسند وی کریسو اور لائک، کمنٹ، شیئر کر کے اپنے دوستاں نال شیئر وی کریسو۔ اور جناب عالی، اس نوں کافی پسند کیتا جا سکدا ہے جناب۔ بہت شکریہ تساں دوستاں اور پکے بٹیٹ مسیراں دا۔